اللہ میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ اکبر اللہ کرونا کرونا وائرس میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو وبا کہہ لو بیماری کہہ لو اللہ اکبر اللہ اللہ دا عذاب کہہ لو تے نیک بندیاں واسطے آزمائش کہہ لو مسلمانوں میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ اکبر اللہ کیا جا رہے امریکہ نے چھڑے اسرائیل نے چھڑے کوئی شک نہیں یہود و نصارا دی سازش لیکن یہ گل یاد رکھنا ہے اللہ دا عذاب ہے اللہ دی طرف ہوئیں کیونکہ قل لئی مصیبنا الا ما کتب اللہ لنا ہوا مولانا وعلی اللہ فلیتوکل المؤمنون آمین بلال محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والے اللہ دا قرآن کہیں بے لوگو کوئی مصیبت اللہ دی مرضی تو بغیر اللہ دے اذن تو بغیر اللہ دے حکم تو بغیر اللہ دے امر تو بغیر نہیں آ سکدی اللہ اکبر اللہ کوئی مصیبت پہنچ جاوے کوئی پریشانی پہنچ جاوے کوئی ٹینشن پہنچ جاوے اللہ اکبر اللہ احتیاط بھی کرنی ہے لیکن توکل اللہ تے کرنے احتیاط کرنی ہے کئی علماء کرام اللہ جذبات اندر آ کے کہہ رہے نے کوئی گل نہیں ویکھی جائے اللہ دے نبی دا کلمہ پڑھنے والو جڑا بھی کام کرنے قرآن نو وے کے کرنے نبی پاک دے فرمان نو وے کے کرنے اے مسلمانوں اللہ نے ساڈے واسطے آئیڈیل بنائے اللہ نے ساڈا نمونہ بنائے اللہ نے ساڈا ہیرو بنائے اللہ نے آمینہ دلال نو بنائے تے نبی پاک دی سیرت لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ نے ساڈا نمونہ نبی پاک نو بنائے ہن نبی پاک نو ویکھیے اللہ دے نبی نے نبی پاک علیہ السلام نے سانو کی سبق دتا ہے آؤ میں مسلم شریف دی روایت پڑھاں قرآن تو بعد بخاری بخاری تو بعد مسلم شریف ہے میرے نبی علیہ السلام فرما دے نے احتیاط کرنی ہے اللہ دے نبی دے کول بنو سقیفہ قبیلے دے لوگ آئے نے آ کے انہوں نے نبی پاک دی بیعت کیتی ہے میرے نبی دا کلمہ پڑھیا تے مسلمان بن گئے نے آمدے نے سونیا ایک بندہ ایسا ہے جڑا کوڑ دی مرض دے اندر مبتلا ہے اللہ دے نبی دی انہیں بھی بیعت کرنی ہے میرے نبی فرما دے نے انہوں میرے کول لے آم دی ضرورت نہیں ان دی بیعت ہو گئی ہے ان دی بیعت ہو گئی ہے مسلمان ہو گئے اللہ دے نبی دا کلمہ پڑھنے والے ترمذی شریف دی روایت ہے میرے نبی فرماندے نے لوگو کوڑ دے مریض کوڑوں انج پجنے کوڑ دے مریض کوڑوں انج ڈرنے انج پجنے جنہیں شیر کوڑ پجی دے اللہ اکبر اللہ احتیاط آمینہ دلال نے بھی احتیاط دسیئے تو میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا صحابی امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے 2,00,000 مربع میل دے حکمران جنہ دے بارے میرے نبی نے فرمایا لو کان بعدی نبی اللہ کان عمر اللہ میرے تو بعد کسے نو نبی بنا با اللہ کسے دے موڈیاں تے نبوت دا پار رکھ دا اللہ کسے نو پیغمبر بنا با میرے تو بعد وہی دا سلسلہ جاری رہن با اللہ عمر دے موڈیاں تے نبوت دا پار رکھ دین با کون عمر وہ جن دے روب دی وجہ تو جن دے کی مان دی وجہ تو اللہ شیطان وی عمر نو ویک کے راہ بدل لیندا ہے حضرت عمر دورہ شام تے جا رہے نے 2,00,000 مربع میل دا حکمران جدوں شام دے بارڈر تے پہنچیا توجہ کرو شام دے بارڈر تے پہنچیا حضرت عمر نو دسن والیاں دسیا امیر المومنین جی شام دے اندر تاں دی بیماری پھیلی ہے میرے امیر المومنین جی شام دے اندر تاں دی بیماری ہے حضرت عمر نے اپنا دورہ ملتوی کر دیتا اے نہیں آکھے آکھے ویکھی جائے گی احتیاط ضروری ہے لیکن احتیاط دے نال نال توکل اللہ دے حضرت عمر کون ہے عمر نالو وڈا بابی کیڑے عمر نالو وڈا مواحد تے توحید پرست کیڑے حضرت عمر حجر اسود نو مخاطب کر کے آندے نے حجر اسود
ایک پتھر پاوے جنت چوں آیا ہے اگر تیرا بوسا میرے نبی نے نہ لیا ہوندا میں کدی بھی تیرا بوسا نہ لیندا او بیت رضوان والا درخت جس درخت دا ذکر اللہ دا قرآن کر دے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ ذکر قرآن چاہے پتا لگا لوکی نفل پڑھنے شروع کر دیتے نے لوکاں نے دعاواں منگنیاں شروع کر دیتیاں نے حضرت عمر فرماندے نے درخت نو کٹنا نہیں چنا پٹ دینے ایڈا وڈا مواہد لیکن احتیاط کیتی ہے حضرات احتیاط کرنی ہے لیکن حکومت کولا آلہ اداریاں کولو ساڈا مطالبہ ہے کہ احتیاط کرنی ہے صرف مسیتے نہیں کرنی احتیاط بازار اندر بھی کرنی ہے اگر دکانہ کھل سکدیاں نے او دودھ دہی دی دکان کھل سکدی ہے بیکری کھل سکدی ہے کھان پین دی اشیاء دی چیزاں کریانہ سٹور ہن تے بڑیاں بڑیاں انڈسٹریاں کھلن دا 14 تاریخ تو بعد اعلان کر دتا گئے اگر یہ سارے معاملات ہو گئے نے تے نماز با جماعت پڑھن دی اجازت دتی جائے جمعے دی اجازت دتی جائے کیوں نبی پاک دے صحابہ فرماندے نے جدوں کوئی پریشانی آندی تے اسی اللہ دے گھراں دا رخ کر دے اللہ کولوں دعا اے اللہ ساری حکومت نو ہدایت عطا فرما تے مسجداں کھولن دی جلدی تو جلدی توفیق عطا فرما کیوں کیونکہ اللہ دا قرآن کہندے و من ازلم ممن منع مساجد اللہ او اون دے نال وڈا ظالم کون اے جڑا اللہ دے گھراں چ اللہ دے ذکر تو روک دے انہاں مسجداں نو کھول دیو اللہ دے گھراں نو کھول دیو اور اذانہ دتیاں جا رہیاں نے کوٹھیاں تے چڑھ کے اللہ دی قسمے بدعت نہ نبی پاک نے دسے نہ ابوبکر عمر عثمان علی نے دسے نہ صحابہ نے نہ تابعیاں نے تبع تابعیاں نے کتے بھی یہ ثبوت نہیں ملدا ہاں انج اللہ دا ذکر کرو توبہ استغفار کرو اپنے گناہاں دی رب کولو معافی منگو قرآن کھول کھول کے وال لبے جا رہے نے اے کی اے گمراہی اے بدعت اے اللہ دی قسمے قرآن و حدیث نہ ایندا کوئی تعلق نہیں اللہ اس بیماری تو نجات عطا فرما دے